عزیزان من جڑے سید دا قافلہ مکہ مکرمہ تو کربلا جا رہا وے ادھر دوستا 9 ذوالحج ادھر دوستا عرض کردہ پیا میں امام مسلم بن عقیل دا قافلہ کربلا تو کوفے پہنچ چکے ذرا سنیا جے تیان نال جدو دوستا 18,000 کوفی دا خط آیا ادھر 70,000 کوفیاں نے مسجد دے اندر امام دے نال ساتھ دین دا مرنجین دا اعلان کیتا ہے جڑے والے نواسا رسول دا قافلہ ادھر مکہ مکرمہ تو چلنا ہی ادھر دوستا جی ویکھیا امام مسلم نے لوگ امام دا ساتھ دین واسطے تیار نہیں لوکاں نے کیا کہو ساڈے گھر تہاڈی دعوت ہے دعوت دا تنام ہے آؤ میرے گھر اندر کھانے دی دعوت آ جاؤ نا تحفے تحاب مل رہے نے ہدیے مل رہے نے جلے امام نے تحفے قبول کیتے نہیں آقا خط لکھ دو کوفے دے حالات سازگار نہیں جلے دوستا خط لکھ آوے آقا جلدی آ جاؤ کوفے دے حالات سازگار نہیں ادھروں خط چلے آوے ادھر ابن زیاد آیا کون ہے جڑا نبی دی آل دی بیعت کرے گا او دے بچے یتیم کر دواں گا جڑا ملک دے اندر عرض کردہ پیا لفظ سنیا جے ابن زیاد گورنر بن کے آیا اور صحابی رسول مزور ہو گئے نہیں جلے قافلہ مکہ مکرمہ تو چلے آیا وے ادھر خط حسین تک پہنچدا پیا وے ادھر دوستا بغاوت ہو گئی ہے ابن زیاد دے سامنے کوفیاں چاہیے دی سب کچھ جاندا تے جائے پر حضور دی آل دا ساتھ نہ چھڑ دے مگر لوگوں آندے نے نیچاں دی اشنائی کھولو فیض کسے نہ پایا ہو کی کرتے انگور چڑھایا ہر گچھا زہمایا او بہتے یار پیارے ہوندے تے کچھ ہوندے نمک حرامی او کنڈی پچھے او گلاں کر دے ویرا لفظ سنیا جے بہتے یار پیارے ہوندے تے کچھ ہوندے نمک حرامی او کنڈی پچھے گلاں کر دے کئی مورتے کرن سلامی عرض کردہ پیا مسلمانوں بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا عرض کردہ پیا مسلمانوں انا للہ و انا الیہ راجعون انا ظالمان نبی دی آل نال بے وفائی کیتی ہے انا للہ و انا الیہ راجعون آذرا دیکھ ایک تو بعد دوسرا ساتھ چھوڑ دے آئے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہویں بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دیدنو سی آجی انہویں باریاں ماریاں نے جدو قضا چے آکے خدا نے رت بدلی ہنچی اڑ گے مار اڑاریاں نے ناصر مدنی چوٹھائی جگ سارا تاندلے والے آؤ چوٹھائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے عرض کردہ میرے بھائی داؤ چاچا دنیا تو گیا وے اللہ دی قبر نور نہ منور فرمائے اور میں نہ بچیاں لی دعا کرنا میں انہوں نے صبر دے وے بابا دنیا تو گیا ہے میں تے جملہ کماں گا آج را درد مندو عزیزان من جلے سامنے کھڑے نہیں ویکھیا ابن زیاد نے گرفتاری دا آرڈر جاری کر دیتا وے امام مسلم نے دیکھیا وے میرے دونوں شہزادے نے کوفیو جان دے جے میں کون ہوں جدے واسطے مرن واسطے بیعت کی تیجے آج دروازے بند کر لینے مگر ایتھے میں ہاتھ جوڑاں گا دونوں شہزادیاں نو نال لے آئے آندے نے قاضی جی آ میرے 2 بچے نے مدینہ پاک بھیج دیا جے میں تے جملہ پیش کراؤں اپنے بچیاں کے ہاتھ جوڑ جاواں پترو ماں باپ نو موت بھی نظر آندی ہوئے تے اپنے بچیاں دا سوچ دینے موت سامنے بھی ہوئے اولاد دا سوچ دینے تو 9 انچ دی دیوار تے نال دے کمرے ماں دا پتہ نہیں لیندہ باپ دی خبر نہیں لیندہ مگر واہ مسلم تیری عظمت تو قربان جاواں آل محمد دا سپیرے 2 بچے گل نہ لائے نے تو 9 انچ دی دیوار نہ اپنے ابو دا پتہ نہیں کردہ ماں دی خبر نہیں لیندہ باپ ہوندہ ہے دونوں بچیاں نو گل نہ لائے آؤ میں تانو چھوڑا ماں کسے دے حوالے کارا ماں خود مر جاندے نہیں اولاد دا درد برداشت نہیں کر دے شالاف مرن باپ
ماشاءاللہ مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم نہ مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے دونوں شہزادیاں نو نال لے آئے آؤ بچے آؤ میں تانوں کسے دے حوالے کراواں مرن لگیا بھی ماں باپ پتراں دا سوچ دینے مرن لگیا ماں دی میریاں تیاں لی بوئے کھلے رکھے میریاں تیاں لی بوئے کھلے رکھے آجے پترو میرے چھوٹے نو جنجے لے کے چڑھا جو نبی کریم نے فرمایا سی میری تی فاطمہ میرے حسن حسین نو نانا یاد نہ میں جملہ کیوں نہ کوا پیار نہ جن نے مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی پر ماں پیاں دا شان وکرا وکرا ماں پیاں دا شان وکرا وکرا ماں پیاں دا شان وکرا جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے بھولا وقت جنہ تین گود کڈایا ہے تپاں وچ تیریو چھاں بن جاندے نہیں تپاں وچ تیریو چھاں بن جاندے نہیں مکہ تے مدینے والی تھاں بن جاندے نہیں اج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگران دی پایا تینو شرم نہ آیا وہ جنہیں اہمیں کرایا تینو لاڑا بنایا واربا تیری کرم نوازی کیا باپ نو جگرے دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں لکھا نہ لا دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں جہاز نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے لاکھ منگے ہاں کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شیط پوتی ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھڑا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن کھنڈ کر کے جد پتر لنگیا اینا بابیانو شیر سنیا نہیں جاندہ کیوں اوہ پترو جڑے بیلی نو 20 سال کھوایا ہوئے کنڈ کر کے لنگ جاوے کلیجہ پھٹ جاندائی کہ جنو منہ کڈ کے کھوایا ہو جنو گلے تو چوک کے سکے تے پایا ہوئے کھنڈ کر کے جد اج جا کے بابے نو چومیا جے اج جا کے ماں نو چومیا جے 23 سال ہو گئے میرے بابے نو دنیا تو گئے آج تک میرا مکان مکمل نہیں مستری لگ گئی رہندے ناصر مدنی 23 سالاں چ باپ تو بعد مکان مکمل نہیں کر سکیا تاندلے چ جڑے کوٹھیاں چ بیٹھے جا کے چومیا جے بابے نو بابا اج ناصر مدنی تاندلے چ آیا دس گیا تو کون ہے کنڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن نو آیا جا پترا سخی چا وسے اساں لکھیا جو
ही पाया जो सोचिया सी ताडे बारे तुसा मुल नहीं पाया अल्लाह जानदा लफज सुनिया जी मैं पेश कर जाना वे लफज आजरा देखते आन दे नाल अल्लाह जानदा वे आ लफज सुनने ने पुत्र लै गईयां नौवां ते तियां लै गए होर माई बाबा इंज बैठे जिवें बैठे चोर जो कंड करके पुत्र लंघते ने उस वेले मरन नूं जी करदा चलिया तेरा यार तेथों लंघ जे कंड करके तो बर्दाश्त नहीं हुंदा ते जिन्ना पालिया ही बुढ़ापे की लाठी समझ के होवे आज मेरा पैगाम ले जो जिहड़े वेले इमाम मुस्लिम दी अखां चों आंसू नहीं आंदे ने अबू जी अबू जी अबू जी मदीने जांदे आऊं राह च किसे पुछ लिया की कवांगे जिले इमाम मुस्लिम की गिरफ्तारी के आर्डर नहीं और मैं नक्शा बयान कर रहा मैं उधर इब्ने ज़ियाद ने गिरफ्तारी के आर्डर दिते हुए नहीं इधर इमाम के दोनों शहजादे काफले तो अलविदा हो रहे नहीं दरवाजा दारुल अराक कहन तो काफला जिले काफला चलता पिया वे रस्ते के अंदर बच्चे चल ना सके काफले तो ओझल हो गए नहीं रात का बिखाई एक दरखत की ओर च रात गुजारी सवेरे सूरज दियां किरणां निकलियां एक बीबी वेखती है बीबी कौन बीबी कौन बीबी कौन बच्चे कह रहे नहीं नन्या वीरा ना बोली किते इब्ने ज़ियाद दे सिपाही ना आवन ये बोल दिए बच्चे खामोश नहीं ये बोल दिए बच्चे चुप नहीं बोलना चाहते नहीं मगर डर आओ खामोश आओ सूरतां सोहणियां ने वे शहजादे हो वे सूरतां दे सोहणे लगदे जे सैयद दे मासूम बच्चे ने सूरत दे सोहणे ने सीरत दे सोहणे ने आंदी वे बच्चों मां वाला प्यार दे के सीने ना लाया मुसाफिरां नू रस्ते दे दुखियां नू ओ शाला कोई परदेस न थीवे चंद महीने पहले मेरे नाल जुल्म होया मैं जानना मेहमान बना के जदों कोई जुल्म करे दिल ते की गुजरदी है ये मैं जानना में और मैनू कुछ तो उस दिन करबला याद आया कि उन्हें मेहमान बनाया बेटा तवज्जो मेरे वाल भी अर्ज करदा पिया मैं अर्ज करना तेरे दिल च दर्द ना होवे मैं क्या कह सकदा मैं मगर लफज बड़े वड्डे सी काश किते दिल दे अंदर तेरे दर्द हुंदा तू इस तरह ना करदा जुमला बड़ा दर्द वाला है मैं मिसाल दिती है हद बीती है लोगों हक दी खातर दर्द सहने पैंदे ने मुसीबत आंदियां ने पर मैं जुमला एक मिनट वास्ते समझाउण लगा है जिन्ना करबला च सैयदां नूं बुला के धोखा दिता है सामने बीबी औरत जात बच्चियां नूं प्यार कीता है इत्थे मैं बच्चियां दे सिर ते हत्थ रख के प्यार करके गल ना लावां बच्चे गल मनदे ने बेटा तवज्जो मेरे वाल प्यार करनगे नीरा रुस जाणगे मन जाणगे गुस्सा छड़ जाणगे इत्थे जुमला है बच्चे ना जी प्यार दे भुखे हुंदे ने गल ना लाया वे बच्चियों मां वाली लोरी देख के पुछदी है वे बच्चियों तुसी कौन हो बीबी की पुछदी है यतीमों बेकस मजबूर तन्हा मुसाफिर हैं मदीने के हम हैं टुकड़े हजरत मुस्लिम के सीने के इत्थे प्राइमरी स्कूल दा मास्टर होवे बच्चे नूं कवे फीस ले आओ नहीं आया फिर ले आओ नहीं ले आंदी तीजे दिन थप्पड़ चुकदा है क्लास वेखदी है बच्चे नूं पैन लगा थप्पड़ रो पिया अखां डुल पईयां ने सारी क्लास रो पई मास्टर दा हाथ रुक गया बच्चे आओ मेरे कोल आओ क्यों नहीं ले आंदी आदा मास्टर जी असी यतीम साड़ी मां लोका कर कम कर दिए साडा पेट पाले या साड़ी फीस देवे लोको पैदा करने वाले दी कसम है मास्टर अज दा होवे सिर ते हथ रख दवेगा ना रो तेरी फट्टी बस्ता मैं लियावांगा फीस मैं देवांगा गल ला लवेगा लोको तेरा मेरा दर्द ना यतीम बच्चे नहीं मुस्लिम दे शहजादे नहीं जरा लफज सुनिया जे बड़ी दर्द वाली बात है आदे बीबी असी मदीने दे मुसाफिर साडा हसब नसब बड़ा उच्चा है आदि वे कोई नान का दाद का दसो बीबी की पुछदी है
علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ آدھے بی بی کی پوچھ دیئے لوکا دیاں جد اجڑن تیاں ٹر جا دیاں نے پکے، لوکاں دیاں میں سسا کے ہاتھ جوڑاں گا پینو جنہ دے پرا رسے ہون ماں رسی ہوئے کدی مینا نہ دینا، کیوں ناصر مدنی ہاتھ جوڑ دیتے نے، لوکاں دیاں جد اجڑن تیاں میں کئی لڑائیاں چوے کے آندھی پچھلیاں نو لے آؤ نہیں پینے خدا دا کہر نہ کتے آ جاوے جدا کوئی نہ ہوئے ہو دا خدا ہندائی، لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پکے، میں اجڑی اے اکھاں رو ریاں نے ہزاروں کتار رو ریاں نے ماما رو ریاں پرا رو رہے، ذرا لفظ سنیا جے لوکاں دیاں جد اے میں تاندلے چ رو پہ آئیں تو مسجد دے فرشتے رو پہ آئیں جڑے تپ دی ریت تے مسلم دے بچے کھڑے ہونگے تے بی بی گل نہ لائے ہونگے، لوکاں دیاں آخری باتاں نے لوکاں دیاں ہن درد نہ سن دے جاؤ، لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پکے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پکے، وفادار بتیجے آ بولت سی اج پھپیاں دا پیار نہیں ملیا، ابو دا پیار کھس گیا وے، ویران دا پیار مک گیا وے، سارے پیار سید دے مک دے جارے نہیں، گل نہ لایا بی بی اسی یتیم گھر لے گی نلایا دلایا سلایا ادھی رات دا بکھائے، ہائے ابو جی ابو جی ابو جی بچے بڑبڑائے، ہائے ابو جی آج بھی پہنا دیئے وے ویرو ویر نہ پائے جے وے ویرو باپ نہ پائے جے، پائی دنیا جے لفظ سنیا جے وارث دے بچیاں نو پوچھو جنہ دے بہت ہو گئے انہاں نو پوچھو ذرا لفظ سنیا جے ابو نو نہ پائے جے، آتے پائی عبداللہ زرگرے پوچھیا جے باپ نو نپے آئے نا کیویں درد نہ نپی دائے، ذرا لفظ سنیا جے پہنا رو پیندیاں نہیں پھپھیاں رو پیندیاں نہیں، ویر نو نہ پائے جے جڑے علیہ السلام جی سیدزادے نہیں ہار سٹیا میرے گھر چے شور کا دائے آندھی وے سو جاؤ وے گوانڈیاں دے بچے نہیں ہار سٹیا دیا جلایا ویکھیا ننیاں صورتاں نہیں گل نہ لایا مینا دی حارس دی بیوی نہیں حارس اگے بڑے آئے آندھی وے نہ دسیا جے وے اے دنیا دا لال چیجے ابن زیاد کو لے جائے گا انعام دی لالچ دی خاطر ابن زیاد نے انعام رکھے آوے سید دے بچے نہیں، میں سوال کرائے گا اور ظالم بھی جنگ اندر بچیاں تے ظلم نہیں کردہ، میرے نبی نے مکے اندر فتح مکہ تے اعلان کیتا، عورت تے ہاتھ نہیں اٹھانا ضعیف تے ہاتھ نہیں اٹھانا بچیاں تے ہاتھ نہیں اٹھانا، جڑا ہاتھ کھڑے کر دے وہ دیتے ہاتھ نہیں اٹھانا، جڑا کعبے وڑ جاوے وہ دیتے ہاتھ نہیں اٹھانا، جنگاں دے بھی اصول ہوندے نہیں، ہار سامنے کھڑا ہے تھپڑ مار کے کہندا ہے کون جے آندے نہیں اسی مسلم دے بچے آؤ، حارس دی بیوی دیاں ہائی نکل گئی آؤ، بے بدبخت آؤ بے نام ماری قرآن نہیں پڑھے آؤ، انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت، کاش کتے آل محمد دا درد ناصر مدنی واقعو تصور دی دنیا چ جا کے سنے، ایک پاسے آل محمد دے بچے ہون، ایک پاسے قرآن دیاں ایتاں ہون، ایک پاسے تھپڑ واجدے ہون، آدھی ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورکوں کو زمین پر نہ گراؤ، بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ، تم غمگین ہاتھ جوڑ کے شیر سناواں کیوں بھئی تیرے پرا دا بچہ ہوئے
तेरे सामने आवे तेरे पुत्र नूं थप्पड़ मारे तू भरा नहीं वेखदा भतीजे नूं मार देना गुस्सा आ जांदा है ना। मैं सवाल करांगा ओ सैयद दे बच्चियां दा क्या कसूर है? ना कोई गाल कड्डी ना डाका मारिया ना किसी दी इज्जत लुटिया सिर्फ एहो गुना है आले रसूल है हुसैनी है हुसैन इब्ने अली दा मनन वाला है हुसैन नाल सच्ची प्यार दी दलील रखन वाला वे। आओ पूरा वाकया करबला नक्शा बना जावांगा सामने खड़े नहीं आंदी है जरा तो जी बच्चों मेरे वाल कहंदी होएगी वे ना मारी आंदी कुरान नहीं पढ़िया कुल्ला असालुकुम अलैहि अजरन हिल्लल मुअद्दता फिल कुरबा लोको जरा सुनिया जे किन्ना नु मारदा है आंदी अरे सैयद है तमाचे न लगा कुरान के वर्कों को जमीन पर न गिरा बस अरे बस जमीन सहमी जाती है वो देख मुझे पाव तमगमगी नजर आती है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मजलूमा ने करबला ते कितना जुल्म होया वे दोनों शहजादे शहीद होने लगे नहीं हार सके बड़े आई बड़ा बोले आओ ओ एक मेरी गल मन कहंदा बोल आंदा पहले मेरे ते वार करी कहंदा क्यों कहंदा नन्ने वीर दा लाशा वेख्या नहीं जान तू भरावां नाल नीयां तो लड़ पैना तू भरावां नाल मीटर तो लड़ पैना तू भरावां नाल वीरा दुकान तो लड़ पैना तू भरावां नाल लख तो लड़ पैना वे वीरा दुनिया च वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां ओ पाप सिरां दे ताज मुहम्मदी मावा ठंडिया छावा अज हाथ जोड़ांगा जाके वीरां नूं जफ्फा पा लो भरावां नूं गल ना ला लो आंदे ने आ नन्निया वीरो जरा गल लग जाओ तेनू वड्डा वीर प्यो फड़ के विखा दे। कई वड्डे भरा सारी उम्र प्यो बन के विखाउंदे छोटे शरीक बन के विखा देंदे ने वड्डियां भरावां दे मान तोड़ देंदे छोटे भरा वड्डियां भरावां दी धीआं छड्ड के पुत्र बाहर विआह लैंदे वे भरा वड्डे नूं गरीब समझ के अखां तो घेर देंदे। अल्लाह जानदा वे दर्द वाला है जेड़े वड्डे ने छोटे नूं गल ना लाया है आंदे लै ओ वीर हवाले रब दे ओ मेले 4 दिनां दे भरा दी मंजी तोड़नी बड़ी औखी ते भरा सिभाउंदा वेखना किड्डा औखा होएगा। कहंदे ने लै ओ वीर हवाले